الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، والصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين، وعلى آله الطيبين وأصحابه الطاهرين. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. مثل الذين ينفقون أموالهم في سبيل الله كمثل حبة أنبتت سبع سنابل في كل سنبلة 100 حبة. صدق الله مولانا العظيم. إن الله وملائكته يصلون على النبي، يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. الصلاة والسلام عليك. حمد بے حد مر خدائے پاک را، آنکہ ایماں داد مشت خاک را۔ ہزار بار بشویم دہن ز مشک و گلاب، ہنوز نام تو گفتن کمال بے ادبی است۔ حبیب خدا اشرف انبیا، کہ عرش مجیدش بود متکا۔ لا يمكن الثناء كما كان حقه، بعد از خدا بزرگ توئی قصہ مختصر۔ اللہ جل شانہ رب ذوالجلال دی حمد اور نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم حضور پر نور دی بارگاہ وچ ہدیہ درود و سلام پیش کرن توں بعد، محترم المقام علماء ذیشان، آپ سب احباب دا اور، او بھائی، مہربانی کرو، بس کرو۔ اچھا، اچھا۔ مسجد دی انتظامیہ دے افراد، جملہ اراکین، میرے استاد بھائی اور چھوٹے بھائی وی نیں، حضرت علامہ مولانا حق نواز صاحب اور انہاں دی جملہ انتظامیہ دے افراد، پوری ٹیم مبارکباد دے مستحق نیں کہ انہاں نے محلے دی ضرورت نوں محسوس کردیاں ہویاں اک بڑا خوبصورت قدم اٹھایا۔ اور اس دے اندر یقیناً اللہ انہاں نوں کامیابی عطا فرمائے گا۔ بلکہ بندہ ناچیز سمجھدا ہے، جس طرح پہلے عزیزم یوسف صاحب فرما رہے سن کہ کامیابی ہو گئی، ایہدا خاکہ بن گیا، ایہہ انشاءاللہ تکمیل دے مراحل تک سمجھو پہنچ گئی۔ عزیزو اور ساتھیو، امور خیر دے اندر حصہ لینا اور بالخصوص اللہ دا گھر بنانا، ایہہ بڑی سعادت ہے۔ علامہ غلام رسول سعیدی صاحب رحمۃ اللہ علیہ آپ فرماندے نیں کہ اپنی تفسیر وچ کہ مسجداں کعبہ شریف دیاں بیٹیاں نیں۔ سارے جہان دی مساجد، جو مساجد ہے نیں، اوہ کعبہ شریف دیاں بیٹیاں نیں۔ اور جس وقت قیامت آئے گی، یوم حشر آئے گا اور زمین جو ہے اوہدی ہیئت بدل جائے گی، ستارے ٹوٹ جان گے، تو ایہہ مساجد سلامت رہن گی۔ اور ایہہ سفر کرن گیاں کعبہ شریف دی طرف۔ جس طرح کشتیاں دریا وچ چلدیاں۔ اور جدوں ایہہ سفر شروع کرن گیاں تو انہاں دا جو دروازہ ہے، ایہہ انہاں بندیاں واسطے کھل جائے گا جیہڑے اگے آندے جاندے نیں۔ اور ایہہ لے کے انہاں نوں اس جگہ تے پہنچن گیاں جتھے حشر بپا ہوئے گا، یعنی میدان عرفات۔ تو جو لوگ اس نوں بنان دی کاوش کرن گے، یقیناً، یقیناً ایہہ انہاں واسطے اس گرم دن دے اندر ٹھنڈک دا سامان ہون گیاں۔ سو عزیزو، ایہہ اک بہت بڑی برکت ہے اور سعادت ہے۔ میں چونکہ خود اس تے کم کرنا، مساجد بنان دا شوق وی رکھنا۔ اسی جامع مسجد نور دی تعمیر کیتی ہے، مدرسہ بنایا ہے، ہن اسی مسجد بنا رہے ہاں۔ اور تقریباً 16 کروڑ دے قریب روپیہ جو ہے، اوہ اسی خرچ کر چکے ہاں۔ اپنا 28 کنال رقبہ ہے، 28 کنال دے اندر اہل سنت دا تبلیغی مرکز تعمیر کر رہے ہیں۔ اور بندہ ناچیز نے کسے جگہ توں وی کوئی چندہ اکٹھا نہیں کیتا۔ ایہہ میرا اعلان ہے، کوئی ثابت نہیں کر سکے گا کہ میں کسے جگہ تے اعلان کیتا ہووے، چندہ لیا ہووے، صندوقڑی رکھی ہووے، یا کسے بندے نوں ہی آکھیا ہووے میں مسیت پیا بنانا، دے۔ میں نہیں کہیا کسے۔ جیہڑے اللہ مینوں دیندا ہے، میں اوتھے لا رہیا۔ تو ایہہ اک سودا ہے، کوئی کملا نہیں میں۔ عقل رکھنا، شعور رکھنا، تھوڑا جیہا علم وی رکھنا۔ میں اپنے رب نال سودا کر رہیا، بھئی اوہدا جو فرمان ہے، اک دیو۔ تے میں دینا، اجے فیر دتی آنے آں۔ اچھا، فیر مزے والی گل اے، میں دینا تے اوہ مینوں زیادہ دیندا ہے، میں مڑ دے چھڈنا۔ اوہ فیر مینوں سوہنا رب زیادہ دیندا ہے، اس توں وی ودھا کے، میں مڑ پچھاں پیا دینا، بس اجے تائیں چلن دیو، کٹھے وصول کراں گے۔ تو الحمدللہ 4 سال دے اندر 16 کروڑ روپیہ لگا دتا ہے۔ اور ایہہ آخری سال ہے، انشاءاللہ اس سال مرکز تعمیر کمپلیٹ ہو جائے گا اور اتھوں تبلیغی جماعت نکلے گی انشاءاللہ۔ اہل سنت دی، بریلویاں تبلیغی جماعت انشاءاللہ۔ تو جیہڑا بندہ وی مسجد بنائے، قدرتی طور تے مینوں بندہ بڑا پیارا لگدا ہے کہ یار، ایہہ بندہ کتنا کمال آدمی ہے اور ایہہ کتنا اچھا کم کر رہیا ہے۔ کہ دیکھو نا، ایہہ دنیا دار لوگ نیں، ایہہ جیہڑے اگے اتھے بیان کر گئے دوویں بابے، ایہہ وی، ہور جیہڑے انتظامیہ دے دنیا دار نیں، انہاں دے اپنے اپنے کاروبار نیں، کم نیں۔ ایہہ دین وچوں کھاندے کوئی نہیں۔ ایہہ دین وچوں بظاہر کوئی آمدنی نہیں لیندے۔ ایہہ اپنا قیمتی ٹائم وی دیندے نیں تے پیسہ وی دیندے نیں۔ اور میں ایہہ گل اگے اکثر سنگیاں نوں کردا رہنا کہ جس پیر نوں مرید چنگے لبھ جان، اس پیر دا آستانہ ترقی کر جاندا ہے۔ جس مولوی نوں انتظامیہ چنگی لبھ جائے، اوہ مسیت ترقی کر جاندا ہے۔ بظاہر میں، ایہہ تجربہ ہے میرا۔ میں پورا جیہڑا ہے پاکستان وچ وی، پاکستان توں باہر وی گیا میں، تے میں ایہہ دنیا گھوم کے ایہہ اندازہ لائی بیٹھا کہ جس پیر دے مرید چنگے ہون اور ورع کرن والے ہون، اوہ آستانہ ترقی کردا ہے دین دی خدمت وچ۔ تے جس تے علامہ صاحب نیں، انہاں دی جیہڑی ٹیم ہے، میں انہاں نوں داد دینا کہ انہاں اتنی خوبصورت مسجد بنا کے تے پھر ایہہ سٹیپ لیا ہے۔ اور بڑا کہ میں سنا، اس جملے نوں بڑا محظوظ ہو کے سنیا ہے، بھئی مسیت اک ہوندی ہے تے انتظامیہ دا رولا پیا ہوندا ہے، اک آہندا ہے میں انتظامیہ، دوجے گھر آہندے نیں میں انتظامیہ۔ مسیت اک ہوندی ہے تے انتظامیہ دو ہوندیاں نیں۔ ایتھے مسیت انتظامیہ اک ہے تے مسیتاں دو ہو گئیاں۔ اجے پتہ نہیں جے محلہ اگاں ودھ گیا تے اگاں ہور اک بنا دین۔ کوئی ایہہ تاں نہیں نا بھئی محلہ ایتھے رک گیا، ظاہر ہے محلے وی اگاں ودھنے۔ جی ہاں، تو ایہہ جیہڑے بندے نیں، اگر ایہہ جیوندے ہوئے تے اگاں سٹیپ ہور لین گے تے جے ایہہ بندے اگاں لگے گئے تے فیر سائیں کرم کرسی، پچھوں نسل ایسی تیار ہو جائے گی جیہڑی اس توں بعد اس کم دا بیڑا اٹھا لے۔ تو علامہ صاحب نے، انہاں نوں اس the credit یقیناً جاندا ہے۔ ایہہ کریڈٹ علامہ صاحب نوں جاندا ہے کہ انہاں بندیاں نے اکٹھیاں کیتا ہے اور انہاں اگے اپنی ایمانداری اور دین نال لگن نوں انہاں دے سامنے ظاہر کیتا ہے اور انہاں اس چیز تے اطمینان دا اظہار کیتا ہے کہ ہاں ٹھیک ہے، ایہہ کم کردے نیں، اسی انہاں دے نال ہاں اور دین دا کم کر کے وکھایا نے۔ تے اج اللہ پاک نے ایہہ موقع دتا ہے کہ اوہ مڑ اوہ گل ہی ہے، مولویاں نوں ہک مسیت وی نہیں لبھدی۔ ہیں جی؟ تے ہن دو، ماشاءاللہ، اک تے پہلی وی مینوں یاد ہے بالکل، اس ویلے زیر تعمیر ہی سی جدوں علامہ صاحب اوتھے آئے۔ کدی کدی اسی وی مجلس چ چھٹی ہو جائے تے انہاں کول آ جائیدا سی کہ چلو سانوں وی لنگر شنگر کھواؤ۔ تو اوہ فیر ختم شتم، ایہہ اس ویلے ساڈے وچوں فیر ذرا پیسے والے بندے آئے، کیونکہ انہاں کول مسیت ہی، ساڈے کول تے مسیت ہی کوئی۔ تو ایہہ سانوں لنگر شنگر وی پیش کردے آئے تے پیار محبت وی کردے آئے، چلو جی آؤ تہانوں لنگر شنگر کھوائیے۔ تو مدرسے دے طلباء فیر اس گل تے بڑے خوش ہوندے نیں، بھئی سانوں کوئی لنگر کھوائے، تو فیر چنگا کھوائے۔ تو مینوں بڑا یاد ہے، جدوں میں پہلے دن مدرسے آیا نا، تو اوہ دال جیہڑی ہے، اوہ میرے وی ظاہر ہے فیر اوہ ملی دال ہی، بھئی چلو کھاؤ۔ تے میں منڈیاں نوں آکھیا، بھئی ایہہ کیویں کھاندے ہو؟ اس ویلے محبوب عالم صاحب ایتھے ہی پڑھاندے سن تے حافظ رحمت صاحب۔ استاداں نوں پتہ لگا بھئی جیہڑے شاہ ہوری آئے نیں، اوہ انہاں آہ گل کیتی، بھئی ایہہ کیویں دی دال ہے، تسی کیویں کھاندے ہو؟ مینوں استاداں فرمایا، بھئی شاہ جی، سنیا ہے تسی انج پئے آہندے ہو، تے کچھ عرصہ دال کھا لو، مڑ ساری عمر مرغے کھاندے رہیا جے۔ اللہ جی۔ تو فیر آہستہ آہستہ اوہ دل لگ گیا اوتھے اور تعلیم وی ہوئی، الحمدللہ۔ تو میرے استاد محترم نے میرے سر دے اتے اپنے ہتھاں نال پگ بنھی ہے۔ اس سال مفتی احمد عزیز اللہ صاحب آئے سن۔ ہاں جی، دینے توں۔ تو انہاں میرے سر تے میرے استاداں نے پگ بنھی اور مینوں ایہہ اعتماد ہے کہ ہن ہوری کسے مولوی توں مینوں پچھن دی لوڑ نہیں کہ میں مولوی ہاں یا نہیں۔ جدوں میرے استاداں میرے سر تے پگ بنھ چھڈی ہے تے اوہدا مطلب ہے انہاں سمجھیا بھئی ٹھیک ہے، تاں ہی بنھی۔ ہن ہوری کسے توں پچھن دی مینوں ضرورت نہیں بھئی توں مولوی ہے یا نہیں مولوی۔ ہن دوجیاں دی، کیونکہ ہاں یا اس توں کوئی وڈا ہووے، اوہ مینوں دس سکدا ہے، تے جے اس توں وڈا کوئی مولوی اجے تائیں نہیں جیہڑا مینوں دسے بھئی توں عالم ہے یا نہیں۔ تو میں پورے ملک وچ الحمدللہ بیانات واسطے جانا، تے جتنے بڑے بڑے وی ہون مولوی بیٹھے، علماء حضرات، ظاہر ہے علماء دی عزت و احترام ہے، لیکن بندہ ناچیز نوں اللہ پاک نے جو تصلب عطا فرمایا اور دین دے اندر پختگی عطا فرمائی ہے، میرے استاداں دی نظر کرم دا صدقہ ہے۔ اور علامہ صاحب دی جیہڑی محبت ہے، ایہدا محلے وچ، اوہدا ایہہ پروف ہے کہ میں ٹردا ہوندا تے راہ چ اک بندہ مینوں ملیا، اس آکھیا جی میرا ناں نہ لیا ہے تے اپنے ولوں کر کے آہ میرا حصہ وی مسجد پا چھڈے۔ یعنی اگر کوئی آیا نہیں وی تے اس دے چھڈے۔ سمجھ آ گئی؟ تو اک مقام بنانا پوندا ہے۔ ایہدے واسطے محنت کرنی پوندی ہے، محنت کرنی پوندی ہے، کچھ قربانیاں دینیاں پوندیاں نیں۔ تو قربانی جدوں بندہ دیندا ہے تے میں مثال تہانوں دینا کہ 1999، ہن 2019، تقریباً 20 سال بندے۔ تو 20 سال ہو گئے نیں، بندہ ناچیز میں رات نوں نہیں سوندا۔ ایہہ آکھن سوکھا ہے تے ایہہ چلہ کر کے لیاؤن اوکھا ہے۔ ٹھیک ہے نا؟ او اک شاعر ہے بہزاد لکھنوی، وہ کہندا ہے کہ میرے لہجے میں یہ توازن بڑی صعوبت کے بعد آیا۔ ایہہ بڑی ٹائم لگدا ہے، پھر جا کے ایہہ کوئی چیز حاصل ہوندی ہے۔ عزیز من، میں، علامہ صاحب میرے کول تشریف فرما ہوئے تو آہ کرنے، حالانکہ میں ہن اتھوں فارغ ہو کے تے سانگلے بیان کرنا ہے جا کے، لیکن میں انہاں نہ نہیں کر سکدا ساں۔ میں آکھیا جی میں ضرور آواں گا۔ دوجا ایہہ بھئی قیامت والے دن اللہ پاک جدوں پچھنا ہے، مسیت دی نینہہ رکھن والے کیہڑے کیہڑے، تے بھئی ایہہ سعادت توں محروم نہیں ہونا چاہیدا، وچ اسی وی شامل ہو آویے۔ اللہ تعالیٰ ایہدا اجر دینا ہے۔ انہاں مسجداں گواہی دینی ہے کہ سانوں بنان والے کون نے، ساڈے وچ آن والے کون نے۔ ایہہ اک حقیقت ہے کہ مساجد گواہی دین گیاں، ایہہ زمین دے ذرات گواہی دین گے کہ کون نے جنہاں بنیاد وچ حصہ لیا ہے، کون نے جنہاں دی تعمیر وچ حصہ لیا ہے۔ اور تسی اگر احادیث مبارکہ پڑھو تے احادیث ایہہ منظر موجود ہے کہ رسول اللہ سرکار نے انج اٹاں چکیاں مسجد، اور میرے آقا سرکار اٹھا رہے نے اٹاں اور مسجد دی تعمیر وچ خود بنفس نفیس حصہ لے رہے ہیں۔ اک بزرگ دا میں قول پڑھیا ہے کہ جس بندے دے گھر غربت ہووے نا، تے او چاہندا ہووے کہ میری غربت دور ہو جائے، او مسجد جھاڑو دیا کرے۔ او مسجد جھاڑو دیا کرے، اللہ پاک اوہدی غربت دور فرما دے۔ ایہہ زمین تے اللہ دے انوار دے برسن دی تھاں نے مساجد۔ تو اللہ قرآن وچ فرماندے نے، حفصہ موجود نے، انما یعمر مساجد اللہ من آمن باللہ، کہ مسجدیں تو اللہ کی ہیں، لیکن ان کی تعمیر میں حصہ وہ لیتے ہیں جن کے اندر ایمان کی دولت ہوتی ہے۔ ایہہ ایمان والیاں دی نشانی ہے۔ میں عزیزم یوسف جنجوعہ صاحب دے الفاظ سن کے بڑا خوش ہویا اور آہ کرنوں بڑی مسرت ہوئی ہے۔ میری ٹیم وی مسیت دی چنگی ہے۔ جیہڑی میری مسجد دی ٹیم ہے نا، او وی بڑی کمال دے نے۔ لیکن انہاں توں بعد مزہ ہن انہاں وچوں آیا ہے کہ کمال دے بندے نے یار، اور انہاں دے اندر کتنا شوق ہے اور کتنا جذبہ ہے۔ اس جذبے نوں سلام کرنا چاہیدا ہے اور انہاں نال بالکل فل تعاون کرنا چاہیدا ہے۔ اور میں اس گل تے بالکل گواہی دینا بھئی دوویں بندے جیہڑے میں ویکھے نے، انہاں بھئی ایہہ ہن زندگی دے اس تھاں تے نے، بے ایمانی کرنا وی چاہن تے ہن کر ہی نہیں سکدے۔ ایہہ غلطی کرنا وی چاہن تے نہیں کر سکدے۔ کیوں؟ ایہہ ہن جتھے اپڑ گئے نے، اوتھے بندے غلطیاں چھڈ دیندے ہوندے۔ انہاں نوں اللہ پاک نے چن لیا اپنے دین دی خدمت واسطے۔ ہن انہاں دی پچھلی زندگی اسے کم وچ لنگھنی۔ ایہہ میں ریٹن لکھ دینا کہ انہاں دی پچھلی زندگی انشاءاللہ دین دی خدمت واسطے گزرنی۔ اور علامہ صاحب نوں اس گل دی مبارک دینا کہ تہانوں اللہ ٹیم چنگی دتی۔ میں اک انگلش لکھاری ہے، اس دی حضور سرکار دی زندگی تے کتاب ہے، او پڑھ رہیا ساں، اوہدے چ اک لائن اس لکھی۔ اس آکھیا کہ میں حضور نوں تے مندا ہی مندا، لیکن انہاں دی شخصیت دا اک پہلو جیہڑا ہے، او مینوں بڑا حیران کن اور عظیم لگدا ہے۔ کیہڑا؟ کہ انہاں نے ٹیم انج دی تیار کر دتی سی، جنہاں نے انہاں دے وصال توں بعد انہاں دے کم نوں ہیٹھاں نہیں آؤن دتا، بلکہ اس توں وی اتاں چا کے لے گئے۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ حیدری، شاہ صاحب، شاہ صاحب۔ بھائی، اس گل دا مطلب سمجھو۔ او ہن انگریز ہے نا، اس مڑ اپنے رنگ نال گل کرنی ہے، مستشرق ہے، او دیندار نہیں۔ او اپنے آہندا پیا جیہڑی انہاں دی ٹیم آئی نا، او ٹیم ایڈی کمال دی آئی نا کہ انہاں نے حضور سرکار توں بعد انہاں دے کم نوں پھر اتاں اٹھا دتا۔ اور اس ٹیم توں میں صدقے جاواں۔ بندے پھر بڑے بڑے، ہن اسی وی خیرات کرنے آں، صدقہ کرنے آں، مال دینے آں، دین واسطے قربانی دینے آں۔ تسی دسدے پئے او اتنے لکھ اسی روپیہ دے دتا ہے۔ بڑی بڑی اچھی بات، کمال ہے، کمال ہے۔ لیکن ذرا حضور دی سرکار دے غلاماں دی انداز ویکھو۔ سرکار نے فرمایا، اٹھو بھئی، مال دیو۔ غزوہ اے تے اودوں کھجوراں پکیاں کھلیاں۔ پکی فصل وچ بندیاں توں مسیتے نہیں ویندا۔ تے حضور نے فرمایا، اسی جنگ تے جانا ہے، تے انہاں ساریاں ہتھیار بنھ لئے۔ کھجوراں پکیاں نے تے پکیاں رہن۔ ہن سرکار فرمایا، چلو تے ایتھے امتحان ہے۔ تیار ہو گئے۔ سرکار نے فرمایا، لو بھئی مال دیو۔ میرے نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دا اعلان ہویا۔ حضرت عثمان کھڑے ہوئے، عرض کیتی، سوہنیا، میں 100 اٹھ دینا، بما ساز و سامان۔ حضور نے فرمایا، ٹھیک ہے۔ دعا دتی سرکار۔ پھر اعلان فرمایا، عثمان غنی مڑ کھڑے ہوئے تے 200 دتا۔ حضور نے پھر قبول فرمایا، دعا دتی۔ پھر سرکار نے اعلان فرمایا، اوہ پھر کھڑے ہو گئے تے انہاں 300 دتا۔ توجہ حضرات کہ نہ؟ سمجھ آ رہی؟ تو علامہ ساڈے بہت بڑے عالم نے اور اسی انہاں نوں حکیم الامت سمجھدے ہاں، مفتی احمد یار خان نعیمی صاحب رحمۃ اللہ علیہ۔ آپ فرماندے نے، 700 اٹھ دتا ہے آپ نے تے 10,000 درہم نیٹ کیش دتا ہے۔ اس توں بعد عرض کیتی ہے، سوہنیا، لشکر اے 22,000، 21,000 دا۔ ادھے سارے دا سامان میں کلا دینا تے ادھا سارے پیر بھائی رل کے کر لے۔ توجہ ہے حضرت؟ بھئی ایہہ سارا میں دینا، باقی سارے پیر بھائی رل کے کر لے۔ ہن تے جنہاں بندیاں کول پیسہ ہے نا، دیندے نے، چنگا کردے نے۔ نیکی کوئی نہیں، دتا وی تے رب دوجیاں توں باہلا ہے۔ میں اس گل دا قائل ہاں۔ اور ایہہ وی اک جگہ توں میں جملہ پڑھیا تاں تہانوں پیا دساں کہ جس بندے نوں اللہ دتا ہی زیادہ ہے، اوہدا زیادہ دینا بندا ہے۔ اچھا، او میں عرض کردا، ایہہ پھر گل سنانا۔ او سرکار نے فرمایا، ٹھیک ہے۔ حضور سرکار منبر توں تھلے اترے تے حضرت عثمان غنی سرکار دے کندھے اتے ہتھ رکھیا اور میں، اللہ سوہنیا، میں عثمان تے راضی ہو گیا، توں وی میرے عثمان تے راضی ہو جا۔ اور پھر کی لفظ بولے حضور نے؟ ما ضر علی عثمان ما عمل بعد ھذا الیوم۔ آج کے بعد عثمان سے کوئی ایسا عمل نہیں ہو سکتا جو عثمان کو نقصان دے سکتا ہو۔ یہ بہت بڑا اعزاز ہے۔ پھر سرکار نے اعلان فرمایا سی۔ حضرت عمر فرماندے نے، میں ادھو ادھ چھکی۔ بڑا معروف واقعہ ہے۔ میں ادھا لے آندا، حضور دی خدمت وچ پیش کیتا۔ پچھوں حضرت ابوبکر صدیق آ گئے۔ حضور فرمایا، بھئی، ما ابقیت لأہلک، توں گھر کی چھڈ آیا ایں؟ انہاں آکھیا، سوہنیا، میں پچھاں چھڈیا ہی کوئی نہیں۔ انہاں او سارا لے، ایہہ سارے گلاں تساں اگے سنی ہن، ایہدے وچ اک دیوانہ ہور ہے، جیہڑا کتاباں وچ اوہدا وی ذکر موجود ہے۔ انہاں جدوں سنیا نا بھئی سائیں پئے فرماندے نے مال لیاؤ، تے انہاں گھر ویکھیا، میں کوئی شے ویکھاں جے کوئی مینوں وی لبھ جائے۔ ویکھیا تے گھر وچ مال کوئی نہ نظر آیا جیہڑا میں پیش کراں۔ او ٹر پئے، انہاں یہودی نوں آکھیا بھئی مینوں نا مزدوری تے رکھ لا۔ اس آکھیا، مزدوری ایہہ با، میرا کھجوراں دا باغ ہے، انہاں نوں پانی لا تے 2 صاع کھجوراں دے دیاں۔ انہاں کھوہ گیڑنا شروع کر دتا، کھوہ چوں پانی کڈھ کے کھجوراں نوں دیندے گئے۔ جدوں کھجوراں دے باغ نوں سیراب کر لیا، تے انہاں دو ٹوپے جیہڑے نا، 2 صاع، او کھجوراں دے مزدوری ملی۔ او لے کے سدھے حضور کول آ گئے۔ یا رسول اللہ، تساں اعلان فرمایا، کملی والیا سوہنیا، میں وی رہیا نہیں، آ مزدوری ملی ہے، اتنے کو سوہنیا میرے کول نے، وی قبول فرما۔ واہ بھئی واہ دیوانیو، تہاڈی کیا بات ہے۔ میرے نبی سرکار دی غلاماں دی ذہن ویکھو انہاں لوگاں دے، کہ او کس مرتبہ اور مقام تے فائز نے، جے نہیں تے کی ہویا، مزدوری کر کے وی کجھ حصہ تے پائیے گا۔ اوئے، او اٹی والی گل ہی ہے۔ بس چلو، ساڈا ناں تے آوے نا سرکار دے غلاماں چ۔ 1 روپیہ، میں جدوں اے دین دا کم کرن لگا نا، اے مسئلے وچ، تو پھر لوگاں نوں پتہ ہے کہ شاہ ہوری کم کر رہے نے تے او بندے محبت فرماندے سن۔ اک مائی ہے، علامہ صاحب، او عورت مینوں پیسے دتے، تھوڑے جیہے پیسے۔ مینوں نال جیہڑے میرے او سنگی مرید ہے، انہاں دسیا کہ جی ایہہ ساڈے محلے دی مائی تے بڑی غریب جیہی۔ میں آکھیا، مائی توں ایہہ پیسے تھوڑے جیہے نیں تے توں کس واسطے دے رہی ایں؟ تے ایہہ کدوں لینی پیسے؟ میں استفسار کیتا تے اس آکھیا، جی میں سنیا تسی اتھے کوئی سنیاں واسطے مرکز بنا رہے ہو، تے میں شاہ جی ایہہ گلیاں وچوں جانوراں دا گوبر اکٹھا کرنی آں، اوہنوں خشک کرنی آں، اپلے جنہاں نوں اسی تھاپیاں سدنے آں، اوہ میں بیچنی آں تے جیہڑے مینوں پیسے ملدے نیں، اوہ میں جمع کردی رہندی آں۔ آہ اوہ پیسے نیں جیہڑے میں رکھے آ کہ میں شاہ ہوری ملے تے انہاں نوں دینے۔ کیا بات ہے شاہ۔ ایہہ لوگ اس حد تک دیوانے ہوندے نیں، اس حد تک لوگ رسول اللہ دے دین نال محبت کردے نیں۔ ساڈا کم ہے نا کہ بندیاں نوں اخلاص ظاہر کرنا۔ جدوں اخلاص ظاہر کریے، پھر اللہ پاک برکتاں پاندا ہے تے کم ہو جاندے۔ جیہڑی مسجد رسول اللہ سرکار نے بنائی ہے، ایویں ہی معاونت نال بنائی ہے۔ معاونت نال بنانا ہی سنت ہے۔ معاونت نال بناؤ، سارے رل کے بناؤ۔ کوئی 1 روپیہ دیندا ہے، کوئی 1 لکھ دیندا ہے، دیو۔ اللہ دین والیاں نوں ہور عطا کردا۔ کدی دین والے بھکھے نہیں ہوئے۔ اج تک تسی نہیں ویکھے بھئی دین والے بھکھے ہون بھلا، تے مڑ ایہہ کاروبار چلے کیویں؟ اللہ قرآن وچ فرماندے نیں کہ جیہڑا دیندا ہے نا اللہ دی راہ تے، اوہدی مثال ہے کنک دے دانے دی۔ کمثل حبۃ، جیویں کنک دا دانا ہوندا ہے، اوہ تسی اک گڈ کے آندے ہو تے اوہدے وچوں ست سٹے پیدا ہوندے، ہر سٹے وچ 100 دانا، اک دے بدلے چ 700۔ تے جے میں چاہواں تے پھر اس توں اتے لے جاواں۔ کیا بات۔ اس توں چاہواں تے زیادہ وی دے دینا، لیکن شرط ایہہ ہے کوئی اخلاص نال میرے نال سودا تے کرے۔ حضرت عثمان ذوالنورین آپ بہت امیر آدمی سن۔ دولت بری شے نہیں، پر شالا بندے حضرت عثمان غنی ورگے کول ہووے۔ قارون ورگے کول ہووے تے دولت بری ہو جاندی ہے، عثمان غنی ورگیاں کول ہووے تے دولت اللہ دے قرب دا ذریعہ بن جاندی ہے۔ سرکار جناب حضرت عثمان بہت امیر سن۔ اودوں ملک شام وچ قافلہ آوندا، اودوں مدینے اپڑ گیا ہوندا۔ اک چین چلدا سی۔ بہت بڑے بزنس مین سن۔ تو پورے حجاز وچوں کنک مک گئی۔ آپ دی کنک دا قافلہ پہنچ گیا، گندم۔ دکاندار سارے اکٹھے، انہاں آکھیا، عثمان پیارے، گل کرو، اسی منافع دینے آں تے گندم سانوں دے۔ آپ فرماندے نیں، میں تے تاجر ہاں، نفع دیو تے لے لو۔ انہاں آکھیا، 1 روپے نال 25 پیسے منافع۔ سرکار فرمایا، کوئی اس توں زیادہ دیندا ہے؟ انہاں آکھیا، جی ٹھیک ہے، 50 پیسے۔ آپ نے فرمایا، کوئی اس توں زیادہ؟ انہاں آکھیا، 75 پیسے۔ سائیاں فرمایا، کوئی اس توں وی زیادہ دے؟ انہاں آکھیا، جی چلو، جتنے دی لئی جے اتنا منافع لے لو، ڈبل۔ ایہہ بہت منافع ہے، بہت منافع ہے۔ آپ نے فرمایا، بھائی کوئی اس توں وی زیادہ دے؟ اس لئی اوہ جیہڑے تاجر آئے، اوہ حیران ہو گئے۔ انہاں آکھیا، جی اس توں زیادہ کیہڑا دیندا ہے؟ سارے تاجر مدینے دے تے اسی ایتھے بیٹھے ہاں۔ اوہ کون ہے جیہڑا اس توں وی زیادہ دیندا ہے؟ آپ مسکرا کے تے نوکر نوں فرمایا، اُرے آ۔ اوہ جدوں قریب آیا تے سائیں فرماندے نیں، ایہہ جتنی ساڈی کنک آئی، اوہ اک جگہ تے ڈھیر کر تے مدینے وچ اعلان کر، غریباں نوں آکھ آ کے لے جان۔ آپ فرماندے نیں، جی اسی سودا رب نال کیتا ہے۔ اس لئی انہاں آکھیا، جی ایتھے مڑ ساتھوں نہیں اپڑیندا، جتھے ہن اوہ اپڑ سکدا۔ اصل بھائی کمال اے کہ تسی کتنے جذبے نال دیندے ہو۔ تھوڑا دیو یا زیادہ دیو، جے تھوڑا ہے تے تھوڑا دیو، زیادہ ہے تے زیادہ دیو، لیکن کمال اے دیندے کیویں ہو تسی۔ ایہہ پیار تے محبت ہے۔ میں علامہ صاحب نال کل اک گل کیتی ہے، جدوں میرے کول گئے، میں آکھیا، میں ایہہ نہیں آہندا میں تہانوں اینے پیسے دینے۔ میں ایہہ آہنا، جس لے تساں آکھیا پیا ہن ساتھوں اسی تھک پئے ہاں، اس توں بعد میں جناب ذمہ داری اٹھاواں گا، میں بنا دیاں۔ ایہہ مینوں مسجد بنا لین دیو، ساڈی بالکل قریب ہے۔ اوہ بن گئی تے اس توں بعد تساں جیہڑا آکھیا جناب اسی۔ لوی اختر دتا ہے 500 روپیہ، مسجد نوں دتا ہی نہیں۔ مینوں وی دیویں تے ہن میں سارے مسیت نوں ہی دینا۔ چلو اگے اودے مسیت نوں روز گن کے دیئی دینا، اج ایدے دے چھڈاں۔ سارے بیلی جیہڑے ایتھے بیٹھے ہو، اک وی ایسا نہیں رہنا چاہیدا جیہڑا آکھے میں کوئی نہیں دینا۔ بھاویں کوئی دیوے 10 روپیے تے بھاویں دیوے 10 لکھ۔ بسم اللہ۔ نہیں، نہیں، گل سنو نا، گل سنو۔ ایہہ نہیں بھئی ہن دیو، اعلان وی کر دیو تے ٹھیک ہے کہ جناب اسی اتنے دیاں گے۔ کوئی سیمنٹ دے سکدا ہے، کوئی سریا دے سکدا ہے، کوئی بجری دے سکدا ہے، تے میں جی اتنے دیاں گا۔ اوہ ایہہ کہہ دیوے تے تاں وی صحیح ہے۔ ادھر آؤ بھائی۔ ماشاءاللہ جی۔ ماشاءاللہ، حافظ محبوب عالم صاحب، انہاں نے 5000 روپیہ اپنی طرفوں اعلان فرمائی۔ اعلان کرو، پیسے دین دی ضرورت نہیں۔ بسم اللہ۔ آہ ساڈے بڑے پیارے تاجر نیں، انہاں دی طرفوں 10,000 روپیہ۔ یاد رہوے گا۔ ماشاءاللہ۔ ہاں، ہاں۔ پنج بوریاں سیمنٹ دیاں دیو جی، ایہہ انہاں دی طرفوں، شیخ کاشف صاحب۔ فورمین صاحب لکھی آؤ جی۔ بسم اللہ، بسم اللہ۔ ہاں بھائی پیاریا، کتنے؟ ایہہ بندے 5000 روپیہ دتا جی، کی ناں ہے تہاڈا؟ احمد علی کھوکھر۔ احمد علی کھوکھر، 5000۔ ماشاءاللہ۔ بسم اللہ، بسم اللہ۔ ماشاءاللہ جی پیاریا، اللہ تہاڈے قبول فرمائے۔ آمین، آمین۔ بیان وی سنینے آں، صبر کر تھوڑا جیہا۔ بیان وی سنینے آں۔ ایہہ وی بڑے نیں۔ ماشاءاللہ، ایہہ دو بوریاں سی۔ جیندے رہو بیٹا جی، جیندے رہو، شاباش۔ بسم اللہ، سوہنیا، کی حال ہے؟ بسم اللہ، بسم اللہ۔ بسم اللہ۔ بسم اللہ، بسم اللہ۔ بسم اللہ، بسم اللہ، بسم اللہ، بسم اللہ۔ جی، بسم اللہ جی۔ کوئی گل نہیں، بچن دے۔ ماشاءاللہ، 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 ماشاءاللہ۔ اللہ برکت دے۔ ہاں، وعدہ کر، کی ناں ہے تہاڈا؟ خان محمد۔ خان محمد صاحب، 5000۔ ماشاءاللہ۔ ایہہ دتے جیہڑے دیندے پئین، دیندے پئین، اوہ جیہڑے لکھن اوہ جنہاں دا نہیں جنہاں دتا۔ سکندر نعت خواں دا 5000 لکھو۔ نعت خواں دیا ہوئے کہ۔ جیندے رہو جی بیٹا جی، اللہ آپ نوں برکت دیوے۔ ماشاءاللہ۔ ساڈا ایہی نعت خواں ہے۔ ماسٹر صاحب ہوراں پنج بوری۔ ایہہ پنج بوریاں سیمنٹ دیاں ماسٹر ہوراں دیاں لکھو۔ تہاڈا کی ناں ہے پتر؟ بابر علی احمد، چار بوریاں۔ جنت دا سودا کیتی۔ ملک جی، ایہہ ملک رفیق صاحب۔ بسم اللہ، بسم اللہ۔ ایہہ جی ساڈے یار نیں نکیاں ہوندیاں دے۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ ایہہ لکھا دیو جی، ماشاءاللہ۔ اپنے ساڈے حیدری صاحب ہوراں وی پنج بوریاں دتیاں۔ ماشاءاللہ۔ کیا بات ہے بھئی تہاڈی۔ بھائی، ضروری نہیں۔ ہاں، لکھا سکدے ہو تے لکھا دیو۔ ہک بوری لکھائے، کوئی پنج لکھائے، لکھانا وی انج ہی جیویں دے چھڈے۔ ایہدے چ کوئی فرق نہیں۔ لکھ دیو جی اس پیارے دا وی۔ محمد اسلم۔ Good, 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 good. ماشاءاللہ، ماشاءاللہ، بارک اللہ، اللہ برکت دے، اللہ سنگیاں نوں برکت دے۔ ہن کون آکھ سکدا ہے مسیت نہیں بندی؟ مسیت تے بنے گی انشاءاللہ۔ مسجد ہے اور اس محلے نوں، جس محلے دی مسجد آباد ہے نا، اوہ محلہ آباد ہے۔ اوتھے اللہ دی رحمت وسدی ہے۔ ایہہ اک حقیقت ہے۔ ایندے توں انکار ممکن نہیں کہ جس محلے وچ مسجد غیر آباد ہے، اوہ بھاویں کوٹھیاں دا محلہ ہے، اوہ بالکل غیر آباد ہے، اوتھے نحوست ہے۔ بھاویں ککھاں دیاں کلیاں ہون، اللہ دا گھر وسدا ہووے تے اوہ محلہ وسدا ہے۔ ایہہ اللہ پاک دے فضل دی نشانی اے۔ میرے نبی پاک سرکار قباء چ گئے تے اوتھے مسیت بنا چھڈی اے، پراں تھوڑا جیہا اگاں ہوئے تے مسجد جمعہ بنا چھڈی اے، تھوڑا جیہا مسجد نبوی شریف تے تشریف لے گئے تے اوتھے اک ہور مسجد بنا دتی۔ اینوں آہندے نیں جتھوں لنگھدا گیا، رنگ لاؤندا گیا۔ حضور سرکار مسجداں بناندے آئے اور حضور دے غلاماں دا وی ایہی کم، بس مسجد بناؤ۔ نام کے رکھیا؟ ماشاءاللہ، ماشاءاللہ۔ کمال ہے بھائی، نام ہی سوہنا ہے۔ بسم اللہ، بسم اللہ، سوہنیو، خیر ہو۔ لو بھئی سارے ہو گئے ہو؟ فیر اگاں ہن تقریر شروع کریے نا۔ سبحان اللہ۔ نہیں، اسیں نال لے کے جنت تے جانا ہے، لمکن نہیں دیندے۔ لے بھئی جیہڑے اٹھے وی نہ ہو تے اعلان وی نہیں کیتا، او نیت تے کر چھڈو۔ اینی تے تہانوں وی ہونا چاہیدا وے، چلو اللہ سوہنیا جے دتیو نہیں تے کجھ اسی وی دیاں دے۔ اس توں ہیٹھاں والی ہن نیت کیہڑی میں دساں؟ اینی تے آکھ چھڈو با جے دتیو نہیں تے دیواں۔ مڑ وی نیت نہیں ہوندی۔ ایہہ کر لئیے ساریاں؟ لو ٹھیک ہے میاں، اللہ پاک تہاڈی نیت قبول فرمائے تے خالق عطا فرمائے گا۔ جی، ایہہ حقیقت ہے کہ جیہڑے اس دے راہ تے دین، انہاں نوں خالق عطا فرما چھڈدا۔ ایہدے توں انکار ہی نہیں۔ حضرت علی کرم اللہ وجہہ الکریم، آپ دی شخصیت توں عالم اسلام واقف ہے۔ بی بی سیدہ زہرا پاک نے عرض کیتی کہ یا علی، میرا انار کھان تے دل کر رہیا۔ تو آپ سرکار بازار وچ گئے، انار خریدیا، تو آپ لے کے واپس آ رہے سن۔ راستے دے وچ اک کھڑا سی بھکاری، منگتا جس نوں اسی کہندے آں۔ اوہنے سوال کر دتا۔ تے سوال کر کے منگیا وی انار۔ بھائی سمجھ آندی پئی ہے کوئی نہ؟ شعر نہ سنائیے تے سنگی راضی نہیں ہوندے۔ اس توں میں سنا دینا بھئی چلو بیلی راضی ہو جان گے۔ تے نالے تسی خدمت وی چنگی کیتی ہے تے پچھوں کرنی وی ہے۔ ایہہ جدوں مسیت بن گئی، ایتھے مڑ اک جلسہ اسی کراں گے۔ مسجد نوں انشاءاللہ رنگ روغن کر کے تے ول جلسہ کرساں گے تے مڑ اودوں بندیاں دا دوبارہ شکریہ ادا کراں گے۔ جیہڑے جیوندے ہوئے انہاں دا شکریہ ادا کراں گے، جیہڑے اگاں لنگھ گئے انہاں واسطے دعا کراں گے، تے جے اسی لنگھ گئے تے تسی کر چھڈیا۔ اوئے بیلیو، فیر ہن کوئی تے مڑ گل نہیں بہنی پونی ہے۔ عزیزان ذی وقار، مولا علی سرکار گزر رہے نیں، منگتا راہ چ کھلو کے عرض کردا ہے، یا علی سرکار، میں منگتا تیرا ہاں۔ اسی جدوں صحابہ دا ناں لیندے آں تے کجھ کوڑیاں نوں شک پوندا ہے، بھئی شاید ایہہ علی نوں مندے کوئی نہیں۔ او بے عیدیا، ساڈے توں ودھ علی نوں کون من سکدا ہے؟ بس اسی اونج مننے آں۔ ہاں، گل سننا، ایتھے گل ذہن وچ رکھ لا۔ بندے علی نوں اونج مندے نیں جیویں انہاں دا اپنا دل کردا ہے۔ گل تے غور فرماؤ۔ بندے علی نوں اونج مندے نیں جیویں انہاں دا اپنا دل کردا ہے۔ اسی علی نوں اونج مننے آں جیویں مدینے شریف والیاں منوایا ہے۔ صحیح نا فرق؟ مندے اسی وی ہیں۔ توجہ ہے کہ نہ؟ تو عزیزو، علی نوں منن دا معیار ہی ہے کہ جیویں مدینے شریف والیاں منوایا ہے، سوہنیا اونج من۔ تے جنہوں جنہوں منوایا نہیں، اوہنوں من۔ حضرت ابوبکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ توں لے کے حضرت امیر معاویہ تک کسے ہک صحابی دی وی صحابیت دا جیہڑا منکر ہے یا جن دے اندر میل ہے، منکر توں چھڈ کے اندر میل وی ہے، اس بندے نوں جراثیم لگے نیں، اوندا علاج ہونا۔ کوئی سمجھ آئی ہے کوئی نہ گل دی؟ تے ساریاں توں باہلے جراثیم پیراں نوں لگدے نیں۔ آہ جیہڑے سید بنے ہوندے نیں، بس اسی وی سید آں، تے سانوں وی سلام کرو۔ تے اسی آہنے آں بھئی جے سلام کرنے آ تے صحابہ نوں جے کرنے آ نا، تہاڈا موڈ ہے بس سانوں امت سلام کرے حضور دی، تے حضور دے صحابہ نوں سلام کریا کرو، اسی تہانوں کراں گے۔ تے جس شاہ آکھیا بھئی میں کوئی نہیں کرنا، اساں نہ اونوں شاہ مننے آں تے نہ اونوں سیاہ مننے آں تے نہ اونوں سلام کراں گے۔ توجہ ہے کہ نہ؟ کی للکار ہے۔ نہیں، نہیں۔ ایہہ جیہڑے کجھ مخصوص نعرے ہوندے نا، اوہ مخصوص شخصیات نوں ہی سجدے۔ اوہ اوتھے ہی مارنے چاہیدے نیں جتھے سجدے ہون۔ میں ایہو جیہے نعریاں دا اپنے آپ نوں اہل نہیں سمجھدا۔ میں بالکل ادنیٰ جیہا، چھوٹا جیہا بندہ۔ میں اینی گل تہانوں دس چھڈی، ہن گل پکی پیا کرنا کہ ایہہ آہندے ہو نا حضرت امیر معاویہ، حضرت جیہڑے علی نیں، اوہ ٹیسٹر اے، لایاں مومن تے منافق دا پتہ لگدا اے۔ ایہہ گل صحیح اے، ایہہ میں من لینا۔ لیکن جے چھپے ہوئے رافضی نوں چیک کرنا ہووے تے حضرت امیر معاویہ دا ناں لیا کرو۔ اوہ اندر دا کوڑھ نکلدا ہی تاں اے۔ آہ جیہڑا بندیاں تقیہ کیتا اے ہوندا اے، اتوں ہور تے وچوں ہور۔ ایہہ تقیہ توڑ ناں اے۔ ایہہ تقیہ توڑدا اے، جیہڑا اندر تقیہ بندیاں کیتا ہوندا اے۔ نہیں، نہیں، صاحب، بڑا منیا۔ اوہدے اگے ایہہ کیتا کرو۔ تو جناب، ایتھے آؤ ہاں۔ انہاں آکھنا، نہیں، فیر لڑائی تاں ہوئی اے۔ او سمجھ آئی اے کوئی نہ؟ اے کملیا، وڈیاں دے فیصلے نکے نہیں کردے، نکیاں دے فیصلے وڈے کردے نیں۔ کیا ساڈی 15ویں صدی دیاں ملوانیاں دا ایہہ مقام ہے تے شیانیاں دا ایہہ مقام ہے کہ اوہ رسول اللہ دے صحابہ دے فیصلے کرن؟ اینوں آہندے نیں پنجابی وچ ذات دی کور کلی تے چھتیراں نوں جپھے۔ مڑ جے کوئی اگوں سمجھائے تاں اوہنوں آہندے نیں وچوں وہابی اے۔ میں کہیا تیرے توں میں صدقے جاواں۔ میں وچوں وہابی۔ میں کہیا ایہہ فیصلہ تے مولا علی کول ہونا اے کہ سوہنیا، تیرے اصلی نوکر کیہڑے؟ تے ایہہ آ جیہڑے تسی بیٹھے ہو نا سارے، اک شکوہ مینوں تہاڈے تے وی ہے۔ اگلے دن اوتھے محفل آہی اے تہاڈے کول جدوں، بس تسی ہر بندے دے لنگر تے جا کے سیلفی لین لگ پوندے ہو۔ تہانوں وی بری بیماری۔ ہر پاسے جا کے سیلفی لیندے اور اوہنوں مڑ اپلوڈ کردے نیں، بھئی جناب ہم بھی۔ میں تے فیس بک نہیں کدی چلائی، ویسے جیہڑے چلیندے نیں اوہ مڑ کوئی سانوں وی دس چھڈدے نیں، بھئی جناب تہاڈی کثیر تعداد وچ نبی پاک سرکار دے نوکر جیہڑے نیں اوہ وی جناب اوتھے حاضر آہے شام وچ۔ میں کہیا شام وچ نہ جایا کرو، ایہہ صبح وچ ہی رہو۔ پتہ نہیں تہانوں ایڈے ہنیرے کیوں پسند نیں، مینوں ایہہ سمجھ نہیں لگدی۔ بس تسی ایڈے ہنیرے پسند کیوں کردے ہو؟ او میں اکثر ہٹلر دا قول پیش کردا رہنا، او بندہ تے کافر سی ظاہر اے، لیکن اس اک گل بڑی کیتی۔ مثال دتی اس نا، مرغا لے کے نا اک، اوہنوں پھد ہتھ وچ تے اوہدے اک اک کر کے اس پر سارے پٹ چھڈے۔ پر سارے اکھیڑ کے تے اس آکھیا جیہڑے اگے بیٹھے آ کہ یار، ایہدے نال میں زیادتی نہیں کیتی؟ بندے آکھیا جی واقعی زیادتی تے ہے۔ اس ہن زمین تے اوتھے کر کے چا سٹیا، جتھے آ مستری رفیق دے پراں سٹ کے تے اس جیب وچوں دانے کڈھے۔ اس انج کر کے اپنے پیراں وچ دانے سٹے۔ او اتھوں ہولی ہولی ٹر پیا۔ اوہدے پیراں چ تے دانے چگن لگ پیا۔ اس لفظ دانے بولے نیں، میں پیا بولنا لنگر۔ ہن ترجمہ کرنا ہوندا نا تاکہ ساریاں نوں سمجھ آ جائے۔ بھئی جس بندے ککھ نہیں رہن دتا، اوہدے اگے اس وی لنگر وکھایا اے تے او مرغا ایڈا چول اے، مڑ ٹر گیا۔ جی کوئی سمجھ آئی اے کوئی نہیں؟ ہن پھیرنی ہن چھری چاہیدی اے، جیہڑا مڑ ٹر گیا، اگلا علاج ہوندا اے۔ ہن گل تاں اے بھئی پھری پوے۔ کوئی سمجھ آئی اے کوئی نہ گل؟ ہائے ہائے سنگیا، افسوس ہے مینوں تیرے تے وی، جیہڑا ہر پاسے جانا ایں۔ کوئی غیرت مند سنی بن۔ اللہ ساریاں توں باہلا لنگر سنیاں نوں عطا فرمایا۔ اینے تے لنگر والے ایونٹ سی ہور کسے کول نہیں جتنے سنیاں کول۔ دنیا ڈھونڈدی رہوے، لنگر نہیں لبھنا سنیاں دا، کسے نہ کسے تھاں توں شروع ہویا ہوندا اے۔ کسے نہ کسے ونڈ نال اسی لنگر ساڈا جاری رہندا اے۔ تے مڑ وی جے توں بھج کے اوتھے جائیں تے آکھیں جی لنگر بڑا ودھیا دیندے۔ میں کہیا، اور میں حیران اس گل توں ہاں، او بندے چوک وچ، بیٹھک وچ کھلو کے پئے آہندے نیں مولوی دین ویچدے ودے۔ میں کہیا مولوی تے بھی مڑ کجھ لے لین چار آنے، توں کنے دا ویچیا؟ صرف اک پلیٹ لنگر دی تے ویچ کے گھر دفع ہویا ایں توں۔ سنی بنیا وتنا ایں۔ اے سنی غیرت مند ہوندا اے اوئے۔ سنی بنن ایڈا سوکھا تسی سمجھیا اے؟ جیہڑا ہر پاسے ٹر جاندا اے، اوہ سنی نہیں، اوہ کچا اے۔ سنی ہووے تے اک در دا ہوندا اے تے اک تے ہی رہندا اے۔ کدی غیراں دا لنگر نہیں کھائے گا۔ جس جگہ تے اماں عائشہ صدیقہ دے منکر اکٹھے ہون، جس جگہ تے جناب ابوبکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ دے منکر اکٹھے ہون، تے توں انہاں دے ہتھ وچوں لنگر کھائیں، نہ سائیں راضی نہیں، نہ مدینے والے تاجدار راضی ہونا تیرے توں، دو نمبری کر رہیا۔ اللہ اکبر۔ نعرۂ رسالت، نعرۂ تحقیق۔ سارے نہیں بولے، نعرۂ تحقیق۔ عزیزا، سن سنیاں تے ایڈیاں موجاں لگیاں نیں۔ یقین کرو، میں اج جمعے تے وی دسدا پیا وا، اسی کس پاسے دنیا دے کونیاں تے، دنیا ساری تے سفر کردے وتنے آں۔ جتھے جائیے حضور دا صدقہ لنگر اوتھے ہی ڈھیندا۔ تے جے مڑ اسی چھڈ کے دوجیاں ول جائیے، تے ایڈا بے شعورا بندہ وی کوئی ہور ہے؟ اگے کھاندے حضور دا صدقہ پئے آں۔ حضور دا صدقہ ہے، مڑ بھج جاندے۔ اوئے ہوئے ہوئے ہوئے۔ عزیزانِ ذی وقار، ایہہ فطرت انسانی ہے۔ بندے دے اندر اترنا ہووے نا، تو سیانے آہندے نیں، معدے چوں راہ جاندا ہے دل دا۔ دل دے وچ جانا ہووے تے راہ کتھوں لنگھدا ہے؟ معدے چوں۔ تے اس گل دا بندیاں نوں وی پتہ ہے۔ جیہڑا کبوتر باز ہے، اوہ پتہ ہے کبوتر کیویں پھددا ہے؟ اج انہاں بچیاں رکھے نیں، انہاں باہلا ڈاڈھا پتہ ہونا۔ اوہندے کول دو کلیے ہوندے نیں۔ اک تاں اوہ باہر کبوتریاں سٹدا ہے تے کبوتر۔ آ چھوہراں ایتھے آیو، کوئی وچ رکھے، دسو گل ایویں کہ نہیں؟ جس لے اوہ ویہندا ہے باہر نا، اوہ باہر کڈھدا ہے کہ نہیں کڈھدا؟ با کبوتریاں کبوتر باہر کڈھو، تاکہ انہاں نوں ویکھ کے ہیٹھاں لہوے۔ اے ظالما، کڈی ونڈ رلائی آ۔ اس ونڈ رلائی اے بھئی، اس اتلے انج لاہنا ہے۔ تے جس لے اوہ لہہ آوندا ہے تے اوہ مڑ اپنے ورگیاں کئی کبوتریاں، کئی کبوتر ویہندا ہے۔ اس لے مڑ آہندے نیں، ہن اگاں لنگر کرو اگے۔ اوہ مڑ لنگر کردے۔ اوہ مڑ آہندا ہے، نالے کبوتریاں، نالے لنگر۔ ایس کوٹھے تے تاں بڑا ٹھٹ ہے۔ اوہ کوٹھے تے بہہ رہندا ہے۔ اوہ وی جیہڑا ہن پچھاں بیلی ہوندا ہے، اوہ آہندا ہے، بس توں لنگر کھا کھا، تیرا علاج وی میں کر لیندا۔ تے مڑ اوہ جنہاں نوں پھڑ لیندے نا، میں نہیں ویکھیا بئی مڑ اوہ اس کوٹھے توں اڈے ہون۔ میں ویکھیا مڑ اوتھے ہی سجدے ڈگے ہوندے۔ اللہ اکبر کبیرا۔ عزیزانِ ذی وقار، ایتھے احمد رضا یاد آیا۔ ویسے اس جگہ تے لگدا تے شعر دا دوجا جملہ ہے، پر میں پہلا پڑھ کے دوجا مڑ پڑھساں۔ میرے اعلیٰ حضرت عظیم البرکت فاضل بریلوی فرماندے، کروں مدح آلِ دول رضا، پڑھے اسی جیہڑے تسی نہ سمجھیا، میں صرف ایہہ پچھوں، بلا دا معنی ہوندا ہے۔ آ جیہڑے پنجابی بندے جٹ بیٹھے ہو، تہانوں آوندا ہونا ہے۔ انہاں دوجیاں چھوہراں نوں کوئی نہیں پتا ہونا۔ اوہ تسی سمجھ لو، میں دس نہیں سکدا، کیونکہ ایتھے دسنا چاہیدا۔ لیکن اعلیٰ حضرت دی گل توں میں صدقے جاواں، انہاں آکھیا، پڑھے اس بلا میں۔ بڑیاں مولویاں توں، بڑے بڑے بزرگاں توں پچھیا بھئی بلا دا معنی ایتھے کی لیا نے دوجی واری؟ ہک بلا تے سمجھ چ آ گئی، دوجی بلا کی؟ نہیں سمجھ چ بندیاں نوں آوندا۔ اے امام احمد رضا دا کلام، کلاماں دا امام ہے۔ کلام الامام، امام الکلام۔ جویں آپ امام نے، انہاں دے لفظ وی امام ہی نے۔ اوہ علماء دے امام نے، اوہ لفظاں دے امام نے۔ جی، میرے اعلیٰ حضرت عظیم البرکت فرماندے نیں، کروں مدحِ آلِ دول رضا، پڑے اسی بلا میں میری بلا، میں گدا ہوں اپنے کریم کا، میرا دین پارہ الٰ نہیں۔ میرا دین روٹی دا ٹکڑا نہیں بئی جیہڑا وکھائے تے میرا دین ایدے ایدے کر لے، نہیں۔ حضور دے نوکر بھکھے تے مر سکدے، لیکن کدی وی بد مذہب دا لنگر نہ کھان گے۔ ایہہ تے سمجھ نہ آئی بندیاں۔ بھجے ہوندے نیں۔ میں اگلے دن وی آہندا واں، اللہ پاک مینوں طاقت دتی ہے صرف بولن دی۔ مینوں ہتھاں والی طاقت دیوے تے میں سڑک تے کھلو جاواں تے 100 لتر مار کے ہک گناں سنیاں نوں، جیہڑے اودے جاندے نیں۔ دوجے جان، انہاں دا تے کم ہی ہے۔ جیہڑا آہندا میں ہاں سنی، او تے امب لین جاندا ہے۔ کو سمجھ آئی ہے کوئی نہ گل دی؟ میں تے وی سنی، تے میں جی سنی ہاں جی، تے اونج میں اجاڑے خور بڑا۔ توں بڑا چبل ایں مڑ۔ کو سمجھ آئی ہے کوئی نہ؟ محبوب صاحب، میں اک جٹ نوں ویکھیا، جٹ نوں، اس گاں دے گل وچ پاوا بنھیا۔ یقین کر۔ میں اوہدے توں پچھیا، میں پہلی واری جدوں منظر ویکھیا تے میں بڑا حیران ہویا کہ ایہہ صرف اک دے گل وچ کیوں بنھیا۔ میں انہاں توں پچھیا بھئی اس گاں دا کی پرابلم ہے؟ گٹ تے نکا جیہا ہوندا ہے، توں ایڈا وڈا پاوا بنھیا۔ اس آکھیا جی ایہہ گٹ نہیں، ایہہ چھرا پئی، عادت پئی، ایہہ دوجیاں دیاں پیلیاں جان۔ ایہہ بھج کے کدی ایدے جاندی، کدی ایدے جاندی، میں ایندا علاج کیتا۔ ہن پاوے ہون نا میرے کول، تے میں انہاں بندیاں دے گل چ بنھاں۔ نالے شہر والے ویکھن بئی کیہڑا کیہڑا پاوے والا۔ کوئی سمجھ آئی ہے؟ مننا او چاہیدا ہے تاکہ انہاں دی خبر رہوے، نالے نشانی رہوے بئی سرکار پاوے والے۔ کیوں جی، اینی کو تسی وی سمجھ لیا کرو، بھاویں پاوا نہیں وی، صفت پاوے والی ہووے تے دس تے چھڈیا کرو بھائی، او پاوے والے۔ جی کوئی سمجھ آئی ہے کوئی نہیں؟ واہ بندہ کون ہے؟ تے آکھیا جی پاوے والا۔ اچھا جی، ہاں جی۔ ہائے ہائے ہائے۔ عزیزانِ ذی وقار، سرکار توں لنگر منگ، سرکار جان دے نہیں۔ جیہڑا اماں عائشہ دے گستاخاں کول بہن اٹھن کردا ہے، ابوبکر دے دشمناں کول بیٹھدا ہے، ایہہ نہ سمجھے میرا پتہ کسے نوں نہیں۔ ایہہ ہوندی ہے ایویں غلط فہمی ہووے، میرا کسے نوں کی پتہ ہے۔ نہیں کملیا، ساڈا ایمان تے عقیدہ اے وے، جس پاسے میں ٹر جاواں، سرکار نظر رکھدے، جس پاسے میں ٹر جاواں، سرکار نظر رکھدے، جس پاسے وی ٹر جاواں، جس پاسے وی ٹر جاواں، سرکار نظر رکھدے، بیٹھے نیں مدینے وچ، بیٹھے نیں مدینے وچ، ہر اک دی خبر رکھدے، بیٹھے۔ فریاد امتی جو کرے حالِ زار میں، ممکن نہیں کہ خیر البشر ٹر جاواں جس پاسے، میں ٹر جاواں، سرکار نظر رکھدے بیٹھے نیں، بیٹھے نیں مدینے وچ بیٹھے نیں، مدینے وچ ہر اک دی خبر رکھدے، یک نگاہ گاہ گاہے از طفیل پنجتن بیٹھے نیں، مدینے وچ بیٹھے نیں۔ بھاویں کنا چہرہ لکا کے جا، توں میرے کولوں چھپ سکنا ایں، توں حافظ محبوب صاحب کولوں چہرہ چھپا سکنا ایں، توں حافظ علامہ حق نواز کولوں لک کے جا سکنا ایں، پر دس مدینے آلیاں کولوں کیویں لکیں گا؟ بیٹھے نیں مدینے وچ ہر اک دی خبر رکھدے۔ نعرۂ رسالت، نعرۂ حیدری، نعرۂ غوثیہ، میراں دے نعرے، پیراں دے نعرے، پیراں دے نعرے۔ عزیزانِ من، عزیزانِ من، بندے، جیہڑا ایہہ ہن دور آ گیا نا، سنیو، اس دور وچ رافضی کئیاں صورتاں وچ، کئی سنی نما جیہڑے ساڈے وچ وڑے نیں، اندروں کوڑھے نیں۔ اینا سانوں باہر آلیاں the problem نہیں جڈا انہاں دا۔ اوہ ہین ساڈے وچ داخل ہوئے۔ نہیں جی، اسی سنی ہاں جی۔ جی، اسی جی بڑے سنی ہاں جی۔ لیکن جدوں تسی پورا پردہ لاہنا اے نا، اوہ نیں بند گوبھی۔ سمجھ آئی اے کوئی نہ؟ پردہ لہندیاں جانا اے، لہندیاں جانا اے، لہندیاں جانا اے، تے وچوں جا کے نکلنا کجھ نہیں، خالی نیں۔ میری جان، اوہ زیادہ خطرناک نیں۔ اوہ نعت خواں دی صورت وچ ہون تاں، اوہ خطیب دی صورت وچ ہووے تاں، یا نقیب دی صورت وچ ہووے۔ میں اپنے بچیاں نوں آکھاں گا، جیہڑے تسی نقیب برآمد کردے ہو نا، ایہہ درآمدات تے برآمدات چھڈ دیو۔ تہاڈی مہربانی۔ انہاں اپنے بچیاں نوں ٹائم دتا کرو، نعتاں دا وی تے نقابت دا وی۔ ایہہ جیہڑے اندروں گندے نیں نا، انہاں توں بچنا ساڈے واسطے ہن ضروری ہو گیا۔ سنیاں دے سٹیج تے صرف اوہنوں ہونا چاہیدا اے جیہڑا سنی اے۔ تے سنی وی ایہہ نہیں باپ آکھے میں سنی ہاں۔ سنی نوں چیک کرن دا اکو معیار اے اور اس معیار دا نام امام احمد رضا فاضل بریلوی اے۔ بس۔ ایہہ ٹیسٹ راہیں لایا کرو، مولوی ہووے، شاہ ہووے، سید ہووے، نعت خواں ہووے، نقیب ہووے، جے اگوں بلے تے سمجھیا شاٹ، ایندے توں دور رہنا۔ تے جے آکھے جی بالکل ٹھنڈ پئی اے، احمد رضا دے ہر عقیدے اتے ساڈی یس اے، اس بندے واسطے اوہ جتیاں وی آکھے میریاں چا لو، اوہدیاں چا لینیاں۔ عشق محبت، عشق محبت، اعلیٰ حضرت، اعلیٰ حضرت۔ ٹھیک ہے۔ عشق محبت، عشق محبت۔ عشق محبت، عشق محبت۔ عشق محبت، عشق محبت۔ عزیزانِ من، میں محسوس کرنا 20 سالاں دے تجربے توں بعد کہ اعلیٰ حضرت دے افکار اور نظریات دی ترویج و اشاعت جنی ہن ضرورت ہے، شاید اس توں پچھے اتنی نہیں سی۔ اور میں سمجھنا شاید اعلیٰ حضرت ہر دور دی ضرورت رہا۔ بہرحال اس دور وچ تاں لازم ہے کہ معیار ہی اکو رکھو کہ بھئی توں امام احمد رضا والا سنی ایں یا اپنی رضا والا سنی ایں۔ ایہہ فرق اے۔ اپنی رضا والا سنی پراں ہو جائے تے احمد رضا والا سنی ساڈے سینے نال۔ ہور کوئی ساڈے کول معیار ہی نہیں۔ اور میں ایہہ گل آہندا ہوناں، میں تے محقق ہے ہی نہ، میں اگے لگاں۔ اگے لگیندا نہیں تے احمد رضا دے پچھوں ہٹیندا نہیں۔ اوتھے لگے رہو۔ اللہ سوہنا تہاڈے تے اور میرے تے کرم فرمائے۔ میں چونکہ اک جگہ تے پہنچنا اے، سانگلہ ہل، تے ہن چھٹی چاہواں گا۔ ایہہ پیسے میرے طرفوں مسیت نوں دیو۔ دے دے مٹھے۔ لو جی۔ ہاں تو ٹھیک ہے، میں اجازت دے، تسی شروع کرو۔ سارے سنگی بیٹھے رہو، میرے نال ملاقات ہو گئی، اسی نکلنا ہے۔ جی بسم اللہ۔ ایہہ جناب ساڈے لو پہلا نذرانہ ہے، تے جیہڑا وعدہ میں کیتا ہے، او تہاڈے نال پکا کیتا ہے۔ جس ویلے تساں مینوں آکھیا بھئی جناب ہن تہاڈی لوڑ ہے، میں آ جاساں، جیہڑا کم آکھے کروا دیاں۔ ماشاءاللہ، سبحان اللہ۔ اور ایہہ صرف اس مسیت واسطے اعلان نہیں، سنیاں دی ہر مسیت واسطے میرا اعلان ہے، جتھے کسے کوئی ساڈے واسطے لائق خدمت کم ہووے، سانوں دسنا ہے جناب، اسی حاضر ہاں۔ نعرہ تکبیر!